نیزے دی نوک تے سر حسین، نیزے دی نوک تے نقطہ پیش کردہ جاواں۔ اج لوگاں نبوت دا دعویٰ تے کر لیا، خدائی دعویٰ تے کر لیا، پر اج تک کوئی ماں نے لال جمیا نہیں جڑا آکھے میں حسین ہاں۔ حسین بنن واسطے 72 تن قربان کرنے پینے نے، اپنی جان دا نذرانہ پیش کرنا پینا ہے۔ مولا حسین پاک کٹیا سر، او یہودی راہب جڑا پہلا یہودی سی تے مسلمان ہویا کی آندا ہے تواڈے میرے چ فرق ہے آ کہ تساں کلمہ پڑھ کے اپنے نبی دے نواسے دا سر کٹ دیتا۔ میں اس کٹے سر نوں نیزے دی نوک تے ویکھیا تے اے دے لبہائے پاک دے وچوں قرآن دی تلاوت سنی تے میں کلمہ پڑھ کے مصطفیٰ دا غلام بن گیا۔ تواڈے میرے چ فرق ہے۔ ایک قافلہ آگے چلیا، منزل در منزل ایک قافلہ جا رہے ہیں مسلمان بھائیو، جان میں کوفہ ایک قافلہ چلدا جا رہے آوے جیدے تیرے تے میرے آقا امام الانبیاء دیاں نواسیاں رسول اللہ علیہ السلام دیاں شہزادیاں موجود نے، جدے وچ جناب خانوادہ رسول دے افراد موجود نے، جدے وچ امر سعد دے نال بہت زیادہ فوج دا دستہ ہے۔ کی ویکھے آئے ادھر ایک مقام آ گیا، کہن لگے کھانے دا اہتمام کیتا جاوے۔ جدو کھانا پکایا گیا سارے جدو کھانا پک گیا وے اعلان ہوندا ہے آ جو کھانا لے لو، سارے کھانا لین واسطے ٹر پیندے نے، مگر قربان جاواں خانوادہ رسول دے صبر تو، خانوادہ رسول دی عظمت تو قربان جاواں کوئی ایک فرد بھی اگے نہیں بڑھیا۔ جدو انہاں برتناں دے اندر سالن لے لے آوے، روٹی لے لیے واپس پرتے نے، کھانے چو بڑی گندی سمیل پی آوندی ہے۔ ادھر شمر لائن امر ساتھ سامنے آیا آ کے ایک نیزہ جناب امام زین العابدین نو مارے آوے۔ امام زین العابدین نو کہن لگا اے کام اس طرح کیوں ہوئے آوے؟ آکھیا ظالموں کی کیتا جے، اے گوشت کا دا پکایا جے، اے تے دسو نا اے گوشت کس چیز دا پکایا جے؟ آکھیا جی اے جڑیاں سواریاں جا رہیاں نے انہاں وچوں چوتھے نمبر تے جڑی سواری سی انہوں پکڑیا تے ذبح کر کے او دا گوشت بنا کے پکایا وے۔ امام زین العابدین بیمار کربلا دیاں اکھاں وچ آنسو آ گئے۔ عمر سعد بولیا رونا کیوں میں؟ فرمایا رویا اس واسطے ظالموں جڑی سواری نو پکڑ کے ذبح کیتا جے جان دے جے سواری کی دی سی اے میرے ویر علی اکبر دی سواری، مدینیوں میرا ویر علی اکبر سواری تے بیٹھ کے مکے آیا، مکیوں بیٹھ کے میرا ویر کربلا دے میدان تک آیا، شہزادہ علی اکبر کربلا دے میدان میں شہید ہو گیا۔ چلو او سواری نو ویکھ لینا سا سکون مل جاندا سی۔ ظالموں اج ویر دی نشانی بھی، اج ویر دی نشانی بھی ذبح کر دیتی جے، اج ویر دی نشانی نو بھی ذبح کر لیا جے۔ آخر کر اختصار دے نال عرض کردا جاواں چل دیاں ایک مقام آیا، نیزہ زمین دے اندر گٹ جاندا ہے، ہتھوں چھٹیا نیزہ زمین دے اندر گٹ گیا وے، بڑا ٹل ماریا پر نیزہ اٹھدا نہیں۔ سرے حسین نیزے دی نوک دے اتے آؤ، نیزہ اٹھدا نہیں، بڑیاں زور مار لیا نیزہ اٹھدا نہیں۔ امر سعد آیا آ کے حضرت امام زین العابدین مولا علی شیر خدا دے پوتے دی کمر دے اتے کنڈ دے اتے آ کے کوڑے برسانے شروع کر دیتے، کوڑے مار دا پہ آوے، کہندہ اے اپنے بابے نو کہے سر اٹھا لوے، اے نیزہ اٹھ جاوے وگرنہ ماریا جاوے گا اسے طریقے دے نال پراپر مار دے روانگے۔ حضرت امام زین العابدین بیمار کربلا اپنے بابا آقا حسین دے سر نور دے سامنے انج کر کے ہاتھ بن کے آکھیا بابا میرے وچ سکت نہیں مار کھان دی، جسم بخار دے نال جلسدا پہ آوے، ادھر لمبا پیڑا پردیس دا سفر ہے، بابا اٹھ جاؤ۔ آقا حسین پاک دے سر اقدس وچوں آواز آن دیئے، زبان حسینی وچوں آواز آن دیئے، اے بیٹا میں کمیں اٹھاں؟ ویک
ویکھو تے صحیح میری ننھی سکینہ پیچھے اونٹ تو گر گئی ہے، ریت دے ٹیلے تے بیٹھ کے آواز پی مار دی، ابا جی مینوں کدے سہارے چھڑ کے جا رہے ہو، مینوں کدے آسرے تے چھوڑ کے پہ جاندے ہو؟ جناب سیدہ سکینہ نو جد تک نہ لے آؤ گے، میری بیٹی نو جدو تک نہ لے کے آؤ گے، میرا سر نہیں اٹھے گا۔ فوراً حضرت سیدہ ثانیہ زہرا خان وعدہ رسول دیاں پاک دامنوں چلیاں، جا کے شہزادی نو اٹھایا وے، اٹھا کے سینے دا نہ لایا، ادھر نیزے نو چکیا، نیزہ اٹھ گیا، آقا حسین پاک دا سر اقدس ادھر جناب بازاراں تے شہراں دے وچ پھیرایا جا رہا وے۔ اے نواسہ رسول دا سر اقدس ہے، اس مصطفیٰ دے نواسے دا سر جدا کلمہ پڑھ دے سن، جدا کلمہ پڑھ کے امام الانبیاء علیہ السلام دی غلامی دا دعویٰ کرنے والے، اسے واسطے پیر باؤ فرمایا جے کر دین علم وچ ہوندا سر نیزے کیوں چڑھ دے ہو، 18,000 جو عالم آہا اگے حسین دے مردے ہو، جے کر من دے بیت رسولی تے پانی بند کیوں کر دے ہوں، جے کچھ ملاحظہ نبی سرور دا کر دے تے خیمے تمبو کیوں سڑ دے ہوں، پر سچا دین اونا دا باہو جڑے سر قربانی کر دے ہو۔ سچا دین تے انہاں دا پیرے باہو ایک اور ترجمہ کیتا آندے نے، عاشق سوئی حقیقی جیڑا او قتل مشوق دے من ہو، جت ول ویکھے او تراز مہی دے تے لگے او سے بننے ہو، عشق نہ چھوڑے اتے مکھ نہ موڑے، پیسے تلواروں کھنے ہو، سچا عشق اے حسین علی دا، سچا عشق حسین، سب پڑھو، سچا عشق حسین علی دا، سچا عشق دا، سر دے وے راز نہ بننے ہو، آقا حسین دی عظمت نو لکھاں سلام۔ قافلہ چلدا چلدا اگے گیا، ایک جگہ آئی کوفے تو باہر، ایک بابا ملیا، موصل نامی جگہ آئی تے ایک بابا ملیا 70 سال دا بڑھا، امام زین العابدین بیمار کربلا دے ہتھاں چ ہتھ کڑیاں پیراں چ بیڑیاں ویکھ کے نا تے انج متھے تے ہتھ دھر کے آکھن لگا شہزادیا پریشان نہ ہوویں، اے نہ سمجھی کہ مینوں قیدی کیتا گیا تے میں ہی قیدی ہاں۔ جناب امام زین العابدین بیمار کربلا نے فرمایا بابا کی آکھنا چاہنا ہے؟
आख्या शहजादिया ये ना समझी कि कैदी मैं ही होया वां, ये कैद ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम नूं भी होई। अल्लाह दे नबी जनाबे यूसुफ अलैहिस्सलाम भी कैद दे विच रहे ने। याद रख लै शहजादिया, परेशान ना हो जावीं। हत्थां विच हथकड़ियां वेख के, पैरां विच बेड़ियां वेख के किधरे परेशान ना हो जावीं कि मैं कैदी बनिया वां। ये कैद ते जनाबे यूसुफ अलैहिस्सलाम नूं भी कीता गया। हजरत इमाम ज़ैनुल आबिदीन बीमारे करबला ने फरमाया, बाबा तेरा शुक्रिया, मेरा हौसला बढ़ाउण दा तेरा शुक्रिया, पर याद रख ले मेरी कैद ते हजरत यूसुफ अलैहिस्सलाम दी कैद विच बड़ा फर्क ही। मेरी कैद होर शै वे, यूसुफ नबी दी कैद होर शै सी। बाबा पुछन लगा कैद ते एक तरह दी है, किवें कैद दे विच फर्क किस तरीके आ? नबी करीम इमामुल अंबिया दे नवासे इमामे अर्श मुकाम दे बेटे ने फरमाया, सुन बाबा तेनों मैं समझाना वा। हजरत जनाबे यूसुफ अलैहिस्सलाम कल्ले कैदी हुए सन ते 40 साल बाद अपने वालिद जनाबे यकूब नबी दे नाल मुलाकात हो गई। 40 साल बाद बाप दे नाल मुलाकात हो गई। वेख जरा यूसुफ कल्ले कैदी होए, इधर वेख ले मेरी कैद ते उन्हां दी कैद विच फर्क है। हजरत यूसुफ अलैहिस्सलाम कल्ले कैदी होए, कैद यूसुफ दी ते कैद अबद दी, इस विच फर्क हजारां। ए यूसुफ कल्ला कैदी होया, मेरे नाल नी पर्देदारां। ए यूसुफ कल्ला कैदी होया, मेरे नाल नी पर्देदारां। बाबा जरा वेख मौला अली शेरे खुदा दी जाई सैयदा ज़ैनब मेरे नाल है, मेरे नाल रसूलुल्लाह दियां बेटियां रसूले खुदा इमामुल अंबिया दियां धीयां मेरे नाल ने। यूसुफ ते कल्ले कैदी होए सन, उन्हां दे नाल ते कोई औरत कैद नहीं की गई। वेख जरा कैद यूसुफ दी ते कैद अबद दी, इस विच फर्क हजारां। यूसुफ कल्ले कैदी होए, मेरे नाल नी पर्देदारां। ते आपने फरमाया सुन बाबा तेरा शुक्रिया तू मेरा हौसला बढ़ाया वे, पर एक फर्क हो रहा। 40 सालां पिछों यूसुफ मिल पिया बाप ते पाइया, पर रोज क़यामत तीकर पा गया मेरा बाप जुदाइयां। बाबा ये फर्क है यूसुफ अलैहिस्सलाम दी कैद च मेरी कैद च। काफिला चलदा गया, कूफे दे करीब जदों काफिला पहुंचया ते की वेखिया, एक बीबी खड़ी है वडेरी उम्र वाली, हाथ दे अंदर एक हाथ दे अंदर रोटी है सुकी, थोड़ा जिहा पानी है मिट्टी दे प्याले दे अंदर, ते हाथ कंबदे पए ने, वडेरी उम्र है ते रोटी इस हाथ दे विच करके ना जिधर प्याला सी ते मत्थे ते हाथ रख के इंज करके बीबी वेखदी है। ते काफिला जदों करीब आ गया ना, अल्लाह अकबर, वो वडेरी माई बोल उठी, कहन लगी काफिले वाले काफिला रोको। कंब दी आवाज दे नाल माई ने आख्या काफिला रोको। काफिला रोकया गया। आख्या मैनू सलारे काफिला नू मिलाओ, जिहड़ी काफिले दा सलार है जो उस नाल मुलाकात करना चाहनी आ। अमर साध ने कहा कि इनू बीबी मुहतरमा दे नाल मुलाकात कराओ। मौला अली शेरे खुदा दी जाई सैयदा ज़हरा दी बेटी सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा दे कोल ले जाओ। उस बीबी नू ले जाया गया सामने, कंब दे हत्थां दे नाल बीबी कहन लगी मैनू नहीं पता तुसी परदेसी हो, मुसाफिर हो, मैं ते एक गल नू पालनी पईयां, मैं कदी भी कोई काफिला इथों लंघदा खाली नहीं जान दिता। क्यों? मैं इस वास्ते कि एक बात मेरे नाल आहद कीता गया, वादा मेरे को लिया गया सी, मैं वो पूरा पी करनी हाँ। ते ऐ सलारे काफिला, ऐ रोटी, ऐ पानी थोड़ा जिहा जो मेरे को हो सकिया इनू कबूल फरमाया जे। तो हजरत सैयदा ज़ैनब सलामुल्लाह अलैहा ने फरमाया अम्मा
تو کون ہے جڑی اس پردیس دے وچ یہ سارے دشمن نے تو ساڈی حوصلہ افزائی تے مہمان نوازی پی کرنی ہے، تو ہے کون ہے؟ مائی نے کمب دی آواز نال اکھاں چ آنسو آ گئے، آکھن لگی شہزادیے جے پوچھی لے آئی، سن ایک ویلا سی مدینہ پاک دی اندر میں رہنی سا، میں حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دے گھر نکرانی سا، آپ دے گھر کنیز سا، آپ دے کپڑے، آپ دے برتن، آپ دے ساتھ جھاڑو پوچا ہر کم میں کرنی سا، آپ دے گھر دے جتنے کم سن سیدہ زہرا دے گھر دے کم میں کرنی سا۔ سیدہ زہرا سلام اللہ علیہا آپ نو میں عرض کیتا جدوں میری شادی ہون لگی میں اجازت منگی، نال ہاتھ سیدہ زہرا دے قدمہ پاکاں تے رکھے، آکھیا یا سیدہ میرے نال وعدہ کرو، میرے نال وعدہ کرو میری موت تو پہلا مینوں زیارت کرواؤ گیاں۔ مینوں سیدہ نے فرمایا سی اسی آواں گے ضرور پر تو سانو سیاننا نہیں، اسی آواں گے ضرور پر تو سانو پہچاننا نہیں۔ یاد رکھ لے جڑا قافلہ بھی تیرے قریب تو گزرے انج کریں جو ہو سکے کھانا پانی انہاں نو دیندی روی، کھانا کچھ میسر آوے کچھ پانی میسر آوے قافلے والے نو پیش کر دی رمی۔ سیدہ زہرا سلام اللہ علیہا آپ دی جناب جس ویلے گل سنا دی پئیے مئی گل سنا دی پئیے حضرت ثانی زہرا دیا اکھاں چو دریا جاری ہو گئے، ماں دی جس ویلے یاد آئی اکھاں پیج گئیاں آنسو تھم نہ سکے۔ حضرت ثانی زہرا دیا اکھاں دے وچ جس ویلے ویکھیا اس بی بی نے جدوں تکیا ثانی زہرا دے چہرے تے نظر پائیے کہن لگی آکھن لگی نی شہزادیے تو دس تو کونے، تیریاں اکھاں چو مینوں سیدہ زہرا دی چھلک نظر آئیے۔ دروشی پڑھو صلاۃ السلام علیکہ یا عرض کیتی سیدہ اے شہزادیے تو کون ہے؟ تیریاں اکھاں دے وچوں مینوں سیدہ دی جھلک نظر آئی ہے۔ حضرت سیدہ زہرا سلام اللہ علیہا دی جائی بولی فرمایا ماں میرا پوچھنی ہے مینوں اے تے دس کو اس ویلے دی گل تے سنا جڑے وقت چ سیدہ زہرا دے گھر نکرانی سے بی بی بول اٹھی کہن لگی میں گل کی سناواں انہاں دے دو بیٹے سن دو بیٹیاں سن، حضرت زینب سلام اللہ علیہا ایک دا نام سی ایک دا نام ام کلثوم سی۔ میں انہاں شہزادیاں نو انہاں شہزادیاں نو گود وچ کھڈاندی رہیاں، انہاں نو اٹھا کے اپنے سینے نال لاندی رہیاں۔ جدو اے سنیا حضرت سیدہ زہرا سلام اللہ علیہا دی جائی مزید چھم چھم رو پئیاں۔ آپ نے فرمایا اماں کی پوچھنی ہے؟ میرا پوچھنی ہے؟ او ویخ میرا کی پوچھنی ہے؟ میں اوہی زینب جنوں اپنے سینے نہ لایا کر دی سے، او ویخ جڑا نیزے تے ساری او میرے ویر حسین دا ساری او میرے ویر حسین دا سری۔ اے درویح لے اے میری ہمشیر حضرت ام کلثوم نہیں اے خانوادہ رسول ہے، سانو پابند کر کے لجایا جا رہے آوے خانوادہ رسول دے سامنے اس بی بی نے ہاتھ جوڑے ہنج کر کے قدمین شریفین تے ہاتھ رکھ کے آکھیا سیدادی سیدہ زہرا دی جائیں انج کر میرے واسطے ہاتھ چکے دعا کر دے سخی دی اولادے دعا کر دے اللہ قیامت والے دن دامن زہرا نصیب فرما دے وے۔ سید
سیدہ زہرا دا دامن نصیب کر دے وے، کیونکہ او دا عقیدہ تے ایمان سی الہی بہکے بنی فاطمہ کہ برکول ایمان کنی خاتمہ گر دعوت امرد کنی ور قبول منو دستو دامان آل رسول۔ اس ویلے سیدہ نے دعا فرمائی، اس بی بی نے اس مقام تے طبیعت بگڑ گئی، حالت بگڑ گئی، اوتھے ہی جان دے دیتی۔ انا للہ و انا الیہ راجعون قافلہ چلدا جس ویلے کوفے دے بازاراں وچ پہنچیا۔ کوفہ او شہر جڑا مولا مرتضی شیر خدا دے مقتدیاں دا شہر ہے، اے جنہاں نو پابند بنا کے لجایا جا رہا وے، انہاں بیبییاں دے بابے دے مقتدیاں دا شہر آیا، جنہاں دا سر نیزے دی نوک تے چڑھا کے لجایا جا رہا وے، اس حسین پاک دی ابا جان دے پیچھے اس امام دے کہہ کے جڑے نمازاں پڑھ دے سن انہاں دا شہر آ گیا، جس شہر دے اندر بڑے ناز دے نال سیدہ حضرت زینب سلام اللہ علیہا نے ویلا گزاریا سی۔ اج اسے شہر دے دروازے دے وچوں پابند بن کے جا رہیاں نے۔ اختصار کراں، حوصلہ نہیں کہ انہوں تفصیل نال بیان کیتا جائے، وقت بھی اجازت نہیں دیندا۔ جناب سیدہ سلام اللہ علیہا جس ویلے انج گردن چکی ہے، لوگ تماشائی بن کے چھتاں تے کھڑے ہو کے دیکھ رہے نے، کچھ بکدے پہنے، ویکھو باغی آ گئے، باغی آ گئے، ویکھو باغی آ گئے۔ اے باغی کنہاں نو آکھیا جا رہا ہے؟ جنہ دے والد دے پیچھے نمازاں پڑھیاں جوئیاں سن، جنہ دے باپ دے پیچھے نمازاں پڑھتے سن وہ لوگ۔ اسے واسطے کہندے نے تو کوفی ہیں؟ کوفے والیاں نے جس ویلے کیتا، آیا وہ ویلا کہ حضرت امام عرش مقام امام حسین پاک دا اے خان وادہ جس ویلے ابن زیاد دے دربار دے وچ آیا، تخت تے بیٹھا ہے، فرعون بن کے تخت تے بیٹھا ہے۔ ابن زیاد دے سامنے جس ویلے ایک تھال دے اندر آقا حسین دا سرے نور رکھ کے لے آندا گیا نا، تے سامنے رکھیا تے ویکھ کے کہن لگا کہ اے جدی ہتھاں چ ہتھ کڑیاں پیراں چ بیڑیاں کون ہے؟ دسیا اے حسین ابن علی دا بیٹا ہے۔ آکھیا اینو کیوں چھوڑیا گیا ہے؟ اینو شہید کر دیو، فوری طور تے قتل کر دیتا جاوے۔ سیدہ ثانیہ زہرا نے فرمایا اس شہزادے نو شہید کرن تو پہلا مینو شہید کرنا پائے گا، مینو مارنا پائے گا، اس تو بعد اس شہزادے تک وہ پہنچیا جاوے گا۔ آخر کر ابن زیاد دے ہاتھ دے اندر چھڑی ہے، وہ چھڑی مولا حسین دے لبہائے نور تے لگاندا ہے، لبا پاکاں تے دندانے حسین تے لگاندا ہے۔ لاگے بڑھے وڈیرے صحابہ حضرت زید بن ارقم بیٹھے نے، جناب زید بن ارقم بیٹھے سن، وڈیرے صحابی۔ آپ نے فرمایا ظالمہ چھڑی پیچھے کر لا، لائنہ تینوں پتہ نہیں، میں ویکھیا ہے رسول اللہ علیہ السلام اس جگہ تو بوسا دیندے سن، اس جگہ نو چمدیاں میں ویکھیا ہے۔ تے ابن زیاد مکار بول اٹھیا، کہندا ہے جے تو بڑھا نہ ہوندا تے صحابی رسول نہ ہوندا تے تیری بھی گردن میں مار دیندا، تینوں بھی قتل کر دیندا۔ جناب زید بن ارقم کرچناک آواز نال بولے، فرمایا لائنہ صحابی رسول دا اینا حیا، میری بزرگی دا اینا حیا، اوے لائنہ جدا کلمہ پڑھ دے جے اس دے نواسے دے نال اتنی بد سلوکی، اے کدھر دا انصاف ہے کہ جس نبی دا کلمہ پڑھ دے جے اس نبی دے نواسے دے سر نو کٹ کے انہاں دے لباں تے چھڑی لگا رہے ہیں، میرا حیا پیا کر رہا ہے، میرا حیا کدا ہے؟ جے تو نواسہ رسول دا حیا نہیں کردا میرا حیا کیویں کر سکنا ہے؟ جناب امام زین العابدین بیمار کربلا آخر کرے قافلہ چلدا چلدا یزید دے دربار وچ پہنچیا۔ یزید دے دربار دے وچ پہنچیا جس ویلے یزید نے ایک ڈرامہ رچایا کہ کیوں ماریا گیا ہے، کیویں ماریا گیا ہے، کنے ماریا ہے۔ حضرت امام زین العابدین بیمار کربلا نے فرمایا میرے باپ دے قاتل جڑے نے میرے سپرد کیتے جان، شرائطاں لگائیاں گئیاں، فرمایا آج جمعے دا خطبہ میں پڑھاں گا، میرے والد دے قاتل میرے حوالے کیتے جان، سانو با عزت طریقے دے نال متقی پرہیزگار جڑا سانو مدینہ شریف لے کے جاوے با حفاظت۔ یزید نے کہا جی قاتل لبو کیڑے کیڑے نے، کون قاتل ہے؟ شمر نے آکھیا انہیں ماریا، انہیں آکھیا انہیں ماریا، نے کہا جی اے دے تو معذرت کے قاتل تے نہیں لب سکدے، اے دے تو معافی چاہنے ہاں،
لہذا دو شرطاں جڑیاں نے وہ پوریاں کیتیاں جان گیاں۔ تو امام زین العابدین بیمار کربلا نو کہن لگا جی جمعے دا خطبہ تسی، آپ نے جڑے خطبہ ارشاد فرمایا نا تے یزید پلیت نو اے شک ہون لگ گیا کہ ایڈی عظیم تقریر شہزادہ رسول نے کیتی ہے، شہزادہ حسین نے کیتی۔ آپ دی تقریر وچ وزن سی کہ قریب سی کہ لوگ یزید نو جڑا نا فوری طور تے اس مقام تے فنار کر دیندے۔ تے یزید نے اشارہ کیتا مؤذن نو کہ ٹائم ہو گیا، وقت ہو گیا، جلدی کرو، اذان پڑھو، اذان پڑھو۔ اذان جس ویلے بندہ کھڑا ہویا اذان پڑھنے واسطے، اشہد ان محمد رسول اللہ، اس مقام تے پہنچیا نا، جناب زین العابدین امام سجاد نے فرمایا اوے رک جا، تینوں ایسے نا دا واسطہ ہی ٹھہر جا، ایسے نا دا واسطہ ہی ٹھہر جا۔ مؤذن رک گیا، آپ نے فرمایا او یزید ادھر ویکھ، آزان دے وچ تیرے نانے دا نا ہے کہ میرے بابا حسین دے نانے دا نا ہے؟ اللہ اکبر۔ اس مقام تے بھی عقل دنگ رہ گئی، اس دی جواب نہ دے سکیا۔ تے کہن لگا جی کہ ہن تواڈے نال وعدہ کیتا ہے، مدینہ شریف کون لے کے جائے گا؟ مدینہ شریف حضرت نعمان بن بشیر جو کہ کوفے دے گورنر سن، انہاں نو اہل بیت طہار دے محب نے، انہاں نو نال لے جایا گیا، لے آندا گیا۔ انہاں کہا حضور جدھروں آکھو گے، جتھے رکو گے، رکن دا حکم دیو گے اوتھے رکاں گے، جدھروں چاہو گے ادھروں جاواں گے۔ مدینہ شریف لے کے آ رہے نے، جس ویلے رستے دے اندر تدفین کیتی، کربلا محلہ شریف تے تدفین کیتی۔ سر حسین دے متعلق مختلف روایات نے کہ کچھ وقت رکھیا گیا، پھر تدفین کیتی گئی ہے، مختلف اقوال نے، لہذا اس بات سے نہیں جاواں گا۔ مدینہ شریف جس ویلے کربلا محلہ شریف دفن کیتے گئے، تدفین کیتی گئی لاشاں دی، اور مدینہ شریف قریب آیا نا تے دسیا مدینہ شریف دے لوکاں کہ اے سیدہ صغرا، وہ قافلہ جڑا کربلا گیا سی واپس آ گیا ہے، آ رہا واپس۔ تو آپ نے وہ سیج وسانی شروع کیتی جدے تے حضرت امام علی مقام امام حسین تشریف فرما ہوندے سن۔ علی اصغر دا جھولا انہوں صاف کرنا شروع کیتا، وہ جگہ نو مسندگاہ نو صاف کرنا شروع کیتا۔ آخر کر کی ہویا کہ جس وقت ملاقات ہوئی ہے، ثانی زہرا سلام اللہ علیہا نے سینے لایا، فرمایا بیٹی صبر کر، ان اللہ مع الصابرین، صبر کر، صابراں دی اولاد ہے، صبر کر، تیرے بابا حسین دا صبح قیامت تک نام زندہ رہنا ہے۔ کیوں؟ انہوں نے سب کچھ دے کے مصطفیٰ دے دین نو زندہ کر کے بہایا ہے۔ حضرت امام زین العابدین بیمار کربلا مدینہ شریف سن تے جدوں مختار سقفی دا دور آیا نا، جنہ لب لب کے قاتلاں نے حسین نو ماریا، لب لب کے قتل کروایا، مختار سقفی دا دور ہے۔ تو حضرت امام زین العابدین بیمار کربلا اپنے خیمے دے اندر موجود نے، ظالم دوڑدا آ رہا ہے، پیچھے فوج لگی ہے، ساہ نال ساہ نہیں رلدا، دوڑدا آ رہا ہے۔ جناب امام زین العابدین بیمار کربلا دا خیمہ ویکھیا، اوٹ سمجھی تے بھج کے اندر چلے گیا، اندر چلے گیا تے سامنے مصلی تے شہزادہ رسول شریف فرمان ہے، شہزادہ حسین تشریف فرمان ہے۔ آپ نے جدو ویکھیا نا، انہیں پہچان لیا، آپ نے بھی پہچان لیا، کہنے لگا جی پانی مل جائے گا؟ آپ نے فرمایا ملے گا پانی۔ آپ نے ٹھنڈا تے مٹھا شربت، ٹھنڈا تے مٹھا شربت پیش کیتا، اس نے پیتا، فرمایا ہور لے، ہور پیتا، سیراب ہو گیا، باہر نکلدا، بار بار پیچھے مڑ کے ویکھے۔ آپ نے فرمایا پیچھے مڑ کے کی وینا ہے؟ کہندا جی تساں مینوں سیاںیا نہیں، مینوں پہچانیا نہیں جے؟ آپ نے فرمایا ظالماں جدو تو پہلا پیر ساڈے خیمے چ رکھیا ہے نا، میں تے تینوں ادوں ہی سیان گیا سا، تو وہ ظالم ہے جن نے میرے ویر علی اکبر دے سینے چ بڑچھا ماریا سی، تو میرے ویر علی اکبر نو شہید کرنے والا تو ظالم ہے۔ انہیں کہا جی پھر مینوں ٹھنڈا تے میٹھا شربت کیوں پلایا جا رہے ہے؟ آپ نے فرمایا بس اپنا اپنا ظرف ہے، اسی تواڈے کول مہمان بن کے گئے ساں، تواڈے بلائے ہوئے، تواڈے بلائے ہوئے، تواڈے کول مہمان بن کے گئے ساں، جو تواڈے کولوں سریا تساں کیتا، تو اج ساڈے کول آیا ہے، جو ساڈے کول سریا ہے اسی پہ کرنے ہیں، جو ساڈے کول ساڈے وڈیاں دسیا ہے نا، جو تیرے وڈیاں دسیا سی تو کیتا ہے، جو ساڈے وڈیاں سبق دیتا ہے اسی تے او پہ کرنے ہاں۔ اللہ رب العالمین رسول خدا علیہ السلام دے نواسیاں دے ذکر دا صدقہ